اس تو لگدا ہے جنازہ تیار ہو گیا ہے اے گل تو میں دسا زادار اس جنازے نو دیر ہو جاندی اے جندیاں دھیاں ڈھیر ہو سبحان اللہ میں صدقے ہو جا دھیاں تو پیو دا جنازہ لینا ہوے نا سوکھا نہیں دیندیاں ایک دھی نہیں جنازہ دیندی سوکھا ایک دھی نہیں جنازہ دیندی جدو جنازہ چان والے بزرگ اندر داخل ہوندن کوہرام ہو جاندا ہے دھیاں ترے ہون چار ہون منجی دے پاوے نوں نپ جاندیاں باجن بابا تو تریا ویندا ہے ساڈے پیکے مان مکائی ویندا ہے میں ناج تائیں وکھاؤ جوانو پیو دے جنازے نال دھیاں ٹری ہون کسے منع کیتا ہوئے کسے دھیاں نوں بندے آدن رومن دیو انہاں دا نقصان بڑا ہویا ہے چار دھیاں نہیں ٹرن دیندیاں تے جیندیاں 18 سید آزادیاں ارمان جنازہ پل بغداد تے رلدا رہیا تے زہرا دے وینا دے رہیا بڑی منظور مجلس بڑی مقبول مجلس خدا میرے بھائی دی توفیقات وچ اضافہ فرماوے ہائے کر کے رومن والے او امام علیہ الصلوۃ والسلام دے میں روز رات نو ویندا وطن نال منہ چکر دے ہر دھی دا نا چاہندا نا لے کے روندا ہے دھیاں دے نا چاہندا ہے روندا ہے اللہ جانے کہ دھی اس دے اندر نام اس فاطمہ جان دے ہوئے کیڑی سین ہے جس ماتم دی صدا آ گئی جان دیو کیڑی سین اے او تھی اے میرے امام دی جڑی قوم دیاں پہاڑیاں تے رول رول کے مر گئی واہ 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 ہن سارے مجمع ہائے کر لے اس دھی دا نا چا کروندا ہے اونچے وین کردا ہے ہن تیرے امام نو منتقل کیتا گیا آخری زندگی دی آخری جڑی قید چوس بغداد کیتا گیا میں آدھا مولا قید خانے وچ نہیں آئے اپنی مقتل چائے سندھی بن شاہ کے او ملون نے اس دی قید خانے وچ طاقتور قیدی بھی اس دی قید خانے دی قید نہیں گزار سنگدا جتھے تیرے امام نے قید گزاری ہے اے اشارہ ویکھن نال تعلق رکھدا ہے ذرا ویکھ لینا شیعہ سنیوں یاد رکھا ہے تیرے مولا نے جڑی یہ قید گزاری ہے نا اے مولا نے اج نہیں گزاری اے قید تیرے امام علیہ السلام نے اس نہیں اگر سمجھ آئی جملے دی تھوڑی دیر بعد زحمت تمام ہو جائے گی گھر چلے جاؤ گے جدو گھر پہنچ جاؤ تو 5 منٹ واسطے کمرہ بند کر کے ذرا 5 منٹ رکوع وچ کھلونا ہے 5 منٹ دے بعد اگر اعصاب درد کرن شروع ہو جان نا 14 سال بغداد دے بے جرم قیدی ماں واسطے بغداد علمو کر کے آکھے موسیٰ کاظم تیری اپنی قسمت میں سونے لگ دے جوان اپنے مولا دے غم میں تڑپ تڑپ کروں دے بتیاں بجھ گئی ہیں نو ہائے کر کے رونا لیا جنازہ تیار ہو گیا ہے میرے امام دا صبح بھی مار دیاں سنے نے جملہ تسا زندان صبح بھی مار دیاں شام نو بھی مار دیاں اور اتنا مار دیاں اپنے آلو مار مار کے چھوڑ جان دیاں ایک دن اتنا ماریاں نے جے منہ چ خون ہے قیدی دی حمایت نہ کرے کوئی اس دے منہ تو خون صاف نہ کرے جدا سارے ٹر گئے نا کربلا ہو جائے گی جملے تے ہائے کر جدا سارے ٹر گئے نا ہوئے میں صدقے ہو جا میں کھڑڑا قیدی اگے ودھیا ہے اسا کہ میں مر وی جاواں تے خیر اے منہ غریب قیدی اے اس اپنے سر تو پگڑی لائیے مولا دے چہرے تو رت صاف کر کے پیا دے تو کیڈا شریف قیدی اے نماز وچ ویکھیا ہے قرآن وچ ویکھیا ہے یہ کیوں تن صبح بھی مار دے شام نو مار دے بتیاں بجھ گئی ہیں تیرے چہرے نو کوئی نہیں ویکھ رہا ہاں رسول ویکھ رہے ہیں حاضری لوال میں سیدہ دے میرا جرم ہے میری ماں دا نا زہرا سینے تے ہاتھ مار کے آکھایو میرا بے جرم
بسم الله کوئی جھولی خالی نہیں جائے گی انشاءاللہ اس محول میں میرے اجر میں میرے باپ دنا امیر المؤمنین علی ابن ابی طالب شیعہ سنیوں رنگ رنگ دی یزید ایک لفظ آکھنا چاہنا تاریخ دی زمانت نال سادات المؤمنین اسی دو پڑھ دے نہیں ساخت روایت پڑھنا کوئی جرم ہی نہیں اسی اس جد پڑھی نہیں کدی ضرورت ہی محسوس نہیں ہوئی ادب بھی تسی برداشت کر لو تو بڑی گل ہے لیکن اس امام دی شہادت ہے اج پڑھی جائے گی دو دن پچھلے یا دو دن اگلے بس پھر سال بعد تذکرہ تو روز پڑھی جاوے تو کوئی نہ کوئی درد پڑ دے وے سال بعد آتی تو میں تو نے غربت دا ماتم دے کے جاؤں ایک سطر جتھے یاد آوے اتھے ماتم کر لینا اے او مظلوم رضا دا بابا جن اذیت دین واسطے امام دے کان وچ پارا پایا گیا تڑپدا ہا اٹھ اٹھ کے دیواراں تے سارا اللہ تیرا ماتم قبول فرماوے تے رو رو کے آدھا رضا بابے تے اوکھی بن گئی ہے میرا نال جندی ہائے نکلیے انشاءاللہ کربلا جانا کوئی جھولی خالی نہیں جائے گی آ میرا بغداد اب جرم پہ دی مولا اذا مومنہ دے حق دے راضی ہو میرا امام دارین قربان کر دے ماں تڑپایا نہیں اتنا امام نو امام علیہ السلام واسطے قتل واسطے ایک منصوبہ بنایا گیا ایک بدکار عورت نو آکھیا گیا تہ خانے وچ قیدی ہے کوئی الزام لا دے آ کے بیان دے دے دربار وچ اسی قتل کر کے سائیں چہرہ ویکھ لے تاکہ بندے اچ قیدی نوں پہچان لے یادی میں سندھی بن شاہ نال ٹڑدی گئی ہاں میں زینے لہندی گئی ہاں سیڑھیاں میرا ساتھ تنگ ہوندا کہ ہائے جوانو جڑی پل واسطے آئی ہے اس دا تنگ ہے تے جڑا 14 سال تو گزار رہے کاظمی سادات سمجھے اور دیگر سادات جتنے موجود ہو اے آدمی جو تو میں کہی ہوں تو میں ویکھیا کہ وچ زندان دے ایک چادر پئی ہے قید تھا گئی ہے میرے مولا روز دا ظلم رنگ رنگ دا ظلم ایک چادر پئی ہے قید خانے دے وچ سندھی بن شاہ کا کس چادر دے ہے تو قیدی نماز پیا پڑھتا ہے قیدی عبادت مصروف ہے ہاں عبادت ہے یاد یہ میں زندان دیا سلاخہ تے ہاتھ رکھے کہتی میرا سلام تیرے مولا نے سجدے تے سر چا جا اب کھانا ان کوئی بدل ان سامن دے او ہائے کر کے رونا لیا ساری مجلس ایک پاسے اے ماتم دا جملہ ایک پاسے امام اس زین دا فطور سمجھے تے ایڈی غربت دی گل کیتی ہے تڑپ کے سید آدا ہے میرے تے الزام نہ لامی میں 18 تھیاں دا پیو دا نام میں منہ تے ماتم کر کے پیا دیے میں بھول دیاں یا تو رضا دا بابا ہے سیدا دا ہے من پہچان قید مکن والی ہے میں گریہ بلندے جھولیاں پھیلائی رکھنا مرحومین نو یاد رکھنا اس لمحے وچ ماتم دے اس موقع تے رنگ رنگ دی عزیت گشت کھا کے سٹھیے آدھی جدا میں اٹھیا تو میں ویکھے آئے قیامت دا منظر ہے آدھا مولا تیری غربت کھا گئی ہے تے اس دن قتل کرائی گئی دربار جدو امام دی امام دی گواہی دربار چاہ کے دیتی ہے تو مولا پہلے دکھایا دی مولا میں خواب اچھ ویکھے آئے جنت دا دروازہ ہے لا تعداد حورا کھلوتیم حورا دے درمیان چیک برکا پوش مستورے جڑی بازو پھیلا کے پیا دیے جے موسی کاظم تن بھیجے تے زہرا استقبال کر مرحبا سونے لگ دے جوانو ہائے کر دے رانا مردہ پاسے نال تو خون رو رہا قیامت دا منظر اعلان ہو گیا بغداد وچ ستارہ سرکاری شیراں نوں بھوک دس دتی گئی جنگل دے خون خار درندے نوں اعلان ہویا قیدی دا اعلان جنگل دے شیراں نال لڑداں فتح تے شرط رہائیے پجرے رکھی گئے حکمران ملون بہریا عراقین سلطنت رہ گئے تماشائی آ گئے ہر کوئی ایک دوسرے نوں آندا ہو نہیں سکدا کوئی ایڈا طاقتور کہندی ہے کوئی ایڈا طاقتور کہندی ہے کوئی سازش ہی ہو سکدی ہے در کھلیا نہ جدوں
دوبارا جملہ فرمائے سیدہ دے ساڈا تماشا نہ بناو سانو اللہ دی عبادت وچ محب رہن دیو اینا کہ حاکم دا حکم امام نوں لے کے تڑے ہتھاں چ کڑیاں پیراں چ بیڑیاں تے گل لے تو قیدی او ہائی جن دے لوہے دا وزن زیادہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اور وجود دا وزن تھوڑا ہی یاد نے قیدی اے ستارہ شیر تے شیراں دی کی حالت ہے جویں امام دا قدم میدان وچ آیا شیراں نے سر چایا سارے ویکھیا دھاڑا ماریاں گونجا ماریاں حکمران خوش ہویا اس اکے قیدی دے حملے دی غرض نال بھکھے شیر حملہ کرنا چاہندے نا کی پتائی نہیں پہچانیا تو امت نہیں پہچانیا پہلے وین تے ماتم ہو جائے گا آزادارو پنجرے کھل گئے امام نہ کھلا رہے ہے امام کھڑ نہیں سکے امام فرمین انسان مٹی تے بہا دیو تسی جو کچھ کرنا چاہندے ہو کر لو ساڈا اللہ گواہ ہے ہائے کر کے رون والے امام بہ گئے زنجیراں دے مصلے تے رضا دے باب نے سر رکھے او میں نارائن قربان کر دے ماں پنجرے کھلے شیر باہر نکلے مٹیاں پٹڑے امام ال دوڑے دشمنا بھی کنڈ کر لئیے بھی قیدی دا پتہ نہیں حال کی ہو جانا ہے کوئی جو گل یاد آئیے ماتمی دی سملے تے زیارت کرنا چاہنا ہو کوئی گل یاد آئیے رضا دے باپ جی بچو ایک رومال کڈیا او ہائے کرنا لیا امام رومال چہرے تے رکھے ہے بھجدے ہوئے شیران دے منہ زمین ایادہ دے اللہ میری ایک رلی ہوئی دھی دا محمل میری دھی دے محمل تلے جا کے کیا ہے کہہ دے بابا سلام
مجمع چکا ظلم نال لہر پھیلائی گئی جتھوں گزر دی گئی ہے اگر کپیندا گیا ہے یاد رکھیا اے جوانو زندان اتنا ایک تنگ اے سجیوں وی میں خان سید ہے کرو کھدیوں وی میں خان اس پاس مڑیا تے پاسا زخمی اس پاس مڑیا تے ماتم ہو جانے سطر تے امام زندان جج کر کے کھلو دے آئے جو میں خان نہ لگے ایتی ظلم دی زہر آئی میں خان لگ دیا رہی I don't know.